اج دے خطاب میں محبت آل رسول دی شمع دے 3 پروانیاں دی داستان شہادت عرض کرنا چاہنا۔ حضرت جناب عبداللہ بن عمیر الیمی کلبی رضی اللہ تعالی عنہ، دوسرے حضرت سیدنا بریر بن خزیر حمدانی رضی اللہ تعالی عنہ، اور تیسرے حبشی النسل غلام حضرت جناب جون بن ہوئی رضی اللہ تعالی عنہ۔ ان تنہ امام حسین دے عاشقان دی آپ شہادت دے واقعات سماعت فرماؤ گے، مگر میرا دل کر دے کہ میں ابتدا اس قرآنی آیت دے حصے تو کراں جڑا میں دوران خطبہ تلاوت کر چکے ہیں۔ اللہ دا پیارا کلام 28واں پارہ 28ویں پارے دی سورۃ التحریم دی آیت نمبر 6 دا ابتدائی کچھ حصہ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اے ایمان والیو، قو انفسکم، تسی اپنی جاناں نو بچا لو، واہلیکم، اور اپنے گھر والیاں نو بچاؤ، نارا، جہنم دی آتش تو۔ ویسے آیت اگے بھی ہے اور اگلی جڑی آیت الہ آخری ہی ادھے اللہ پاک نے چونکہ نار دے جہنم دے وصف بیان کیتے نے، اس واسطے وہ میرے عنوان دا حصہ نہیں۔ وقت جمعۃ المبارک دا تھوڑا ہوندا ہے، واقعات بہتے ہوندے نے، اس واسطے شارٹلی میں ادھے حصے دا ترجمہ عرض کر دیتا۔ اللہ فرماندا ہے، اے ایمان والیو، جہنم دی اگ تو آپ بھی بچ جاؤ تے اپنے پیاریاں نو بھی بچا لو۔ تے قبلہ اسی کربلا دے جانثاراں دی بارگاہ چ ہدیہ محبت اسی واسطے پیش کرنے ہیں، اور کربلا دے وفاداراں تے جانثاراں دے شمع محبت آل رسول دے پروانیاں دیاں داستاناں اسی واسطے سنانے ہیں کہ لوگ جہنم دی اگ تو بچ جان، لوگاں نو پتہ لگ جائے جہنمی کون نے تے جنتی کون نے، بچنا کنہ تو ہیں تے پچھے پچھے کنہ دے ٹرنا ہے۔ اونچی آواز سے سبحان اللہ۔ اور آل رسول دی محبت عام ہو سکے، پیام عشق اہل بیت لوکاں تک کنوے ہو سکے، کیونکہ اپنے پیاریاں نو محبت آل رسول سکھان دا تے ساڑھے نبی نے بھی حکم ارشاد فرمایا ہے۔ قبلہ توجہ تے پیار نل فرمانے مصطفیٰ سماعت کرنا، گپ نہیں مار کے جاواں گا امام اجل امام الائمہ نبی پاک علیہ السلام دے دیوانے حضور دے عاشق امام جلال الدین سیوطی علیہ الرحمہ دی کتاب مستطاب جمع الجوامع دار الکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی، کل جلدہ 15 میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ جلد نمبر 1 صفحہ نمبر 126، حدیث مبارکہ نمبر 782 پڑھن لگا۔ ان علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال صلی اللہ علیہ وآلہ وسلم ادب اولادکم علی ثلاث خصال حب نبیکم وحب اہل بیتہ وقراءت القرآن کما سے سبحان اللہ۔
آمینہ دے در یتیم میرے دے تواڈے نبی کریم علیہ تحیات و تسلیم حکماً ارشاد فرما رہے نے اے میرے امتیو ادیبو اولادکم اپنیاں اولادانو آداب زندگی سکھاؤ الا فلا فی خصال تین چیزاں دا درس محبت دیو تین چیزاں اپنے بچیاں نو سکھایا کرو تین گلاں دی تعلیم کریا کرو تربیت دیا کرو اپنے بچیاں دی سیرت دا اپنے بچیاں دے آدرشاں دا اپنے بچیاں دے کردار دا تین چیزاں نو حصہ بنا لو آقا جیو تین چیزاں کڑیاں نے فرمایا حبی نبی گم امتیو اپنے بچیاں نو اپنے نبی دا پیار سکھایا کرو انہاں دا سینہ ٹھر گیا ہے کہہ دین سبحان اللہ اپنے بچیاں نو اپنے پیغمبر دا پیار سکھایا کرو اپنے بچیاں نو اپنے رسول دی محبت دا درس دیا کرو حضور دوسری کیڑی چیز ہے فرمایا وحبی اہلی بیتی ہی مجرور تائیں قبلہ پیچھے حرف جار آ رہی ہے ورنہ حب اہلی بیتی ہی کیا جائے گا صدقے جامع میں قربان جامع حضور فرما دینے دوسری چیز اپنے نبی دے گھر والیاں دا پیار اپنے بچیاں نو سکھایا کرو اونچی آواز سے اپنے نبی اپنے بچیاں نو سکھاؤ اپنے نبی دی آل تے اپنے نبی دے اہل بیت کرام دی محبت دا درس اپنے بچیاں نو دیو اللہ اللہ اسی اپنے نبی دے اہل بیت دیاں داستانہ تائیں تے سنانے کیونکہ نبی پاک دا حکم ہے نہ اپنے بچیاں نو میرے اہل بیت دی محبت وال ترغیب دلاؤ قربان جاواں حضور فرماندے نے تیسری چیز وقراءت القرآن اپنے بچیاں نو قرآن کریم قراءت کرنا قرآن کریم ریڈ کرنا قرآن پاک دی تلاوت کرنا سکھایا کرو میں قربان جاواں اسی کربلا دے جانی سارا دا ذکر خیر اسی واسطے بار بار سننے تے سنانے تاکہ سرکار دے حکم دی تعمیل ہو جاوے نبیاں دے شہنشاہ دے پیاری چ جانا دین والے حضور دے اہل بیت دے عشق وچ جانا دین والے امام حسین دے جانی سارا دا تذکرہ خیر سن واسطے اکٹھے ہون والے ہو اسی اللہ دا بھی حکم پورا کرنے اللہ دے حبیب دے حکم دی بھی تعمیل کرنے اللہ بھی فرمان دے قو انفسکم و اہلیکم نارا او لوگو جہنم دی اگ تو آپ بھی بچ جاؤ تے اپنے بچیاں نو بھی بچا لو تے سرکار فرمان دے نے اہل بیت دا ذکر کر کے آپ بھی جنتی بن جاؤ اپنے پیاریاں نو بھی جنتی بنا لو میں قربان جاواں اسی بار بار کربلا کیوں کرنے بار بار پیام کربلا کیوں دینے بار بار ذکر شہیدان کربلا کیوں چھیڑنے کئی بندے کہندے نے کربلا کی ہویا تسی نماز روزے دی گل کرو قبلہ نماز روزے دی بات ہی کربلا والیاں نے کیتی ہے اللہ اللہ حق دا نعرہ ہی کربلا والیاں نے لایا ہے کربلا والیاں دا ذکر اسی کیوں نہ کریے ساڈے آقا نے جو کر کے سنایا ہے گل کولو نہیں کر کے جاواں گا امام اجل امام آجوری علیہ الرحمہ دی کتاب الشریعہ دار الحدیث قاہرہ تو عربی زبان وچ ایکو جلد وچ مکمل کتاب چھپی ہوئی میری اپنی ذاتی لائبریری وچ بھی حمدہ تعالی موجود ہے پیج نمبر 603 تے روایت موجود ہے کربلا دے میدان وچ جدوں قبلہ امام حسین تے آپ دے رفقا
دیاں سواریاں رک گئیاں سواریاں نو ٹور دینے سواریاں ٹر دیاں نے نیچے اتر کے جائزہ لیا درخت دی جس ٹہنی نو توڑیا جاندے تازہ لہو نمودار ہوندے جیڑا پتھر ٹھیلا مٹی دا اٹھایا جاندے تھلیوں تازہ لہو نمودار ہوندے امام حسین مستفسر ہوئے اپنے رفقائے کرام نو پوچھیا مسمو حاضح الارض اس زمین دا نام کی ہے قال ارض ماریا تے لوکاں نے کیا حضور ادا نا ارض ماریا فرمایا دا کوئی دوسرا نام ہے عرض کیتا حضور انو کربلا کہندے نے جدوں نام کربلا امام حسین دیاں سماعتاں دے نال ٹکرایا میرے امام دے چہرے تے ایک مانا خیز رنگا کے گزر گیا ہونٹاں تے ایک مجروح تے زخمی جئی مسکراہٹ پھیل گئی امام آجوری دے جملے پڑھن لگا مسکرا کے فرمایا جے کربلا ہے پھر ڈیرے لا دیو خیمہ زنی کر دیو کیونکہ سادات کرام اہل بیت پیمبر دی آخری آرام گئے جملہ سن فرمایا صدق النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہی ارض کربیوں و بلا دے پیارے نبی نے سچ فرمایا رسولاں دے شہنشاہ نے سچ فرمایا ساڈے کریم نانا ابو دی گل غلطی نہیں ہو سکتی میرے کریم نانا جی نے فرمایا سی کہ اے جڑی زمین کربلا ہے نا دکھاں والی زمین ہے ایک کرب والی غم تے تکلیف والی سرزمین قبلہ آباد رہی ہے اللہ رزق حلال وچ نزول برکت فرمائے کربلا والیاں دا صدقہ دارالسلام تے ہمیشہ سلامتی دی بارش ہوندی رہے میں نثار تے قربان جاواں امام حسین سرکار نے مسکرا کے فرمایا اللہ دی رسول نے سچ فرمایا ایک کرب والی زمین ہے دکھ والی زمین ہے پتروں میں سر تو لگ کے پیران تک سائن آف انٹیروگیشن لگا کے پوچھنا چاہنا بن کے پوچھنا چاہنا صدقے جاواں امام حسین فرما رہے نے کہ اللہ دی رسول نے سچ فرمایا ہے یہ زمین کرب تے دکھ تے غم والی زمین ہے یہ دا مطلب ہے حسین پاک دے سامنے اور صحابہ دے سامنے سرکار ذکر کربلا چھیڑ دے ہوندے سن اونچی آواز سے سبحان اللہ پتہ چلیا کربلا دا ذکر کرنا یہ تے میرے مصطفیٰ دی سنت ہے کربلا دا ذکر سننا میرے مدنی دے صحابیاں دی سنت ہے بلکہ کربلا دی مٹی نل پیار کرنا میں میرے آقا دی سنت ہے قبلہ میں گاپتے نہیں مار کے جاواں گا اٹھاؤ امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشہ پوری المعروف امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دارالکتب العلمیہ بیروت دا چھاپا کل جلد 5 جلد نمبر 4 صفحہ نمبر 440 حدیث مبارکہ دا نمبر 8202 سبحان اللہ اونچی آواز سے دسن لگا خاک کربلا نال پیار کرنا سنت مصطفیٰ ہے قبلہ توجہ کرنا دوسرا حوالہ امام اجل امام مکریزی علیہ الرحمہ دی کتاب مستطاب امتاع الاسماء العلمیہ بیروت تو 15 جلداں وچ چھپی ہوئی میری اپنی ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 8 صفحہ نمبر 129 اتے حدیث پاک موجود ہے ام المؤمنین حضرت جناب اماں جی ام سلمہ رضی اللہ عنہ وسلام اللہ علیہ تو مروی ہے حضرت عبداللہ بن وہب رضی اللہ عنہ فرماندے نے اخبرتنی ام سلمہ تا اماں جی ام المؤمنین ام سلمہ نے سرکار دی زوجہ مطہرہ نے ایک دہاڑے مینوں آگہی دیتی مینوں انفام کیتا اے میرے روحانی بیٹے تینوں ایک دن دی گل سناواں ان
ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مدتجا ذات لیلۃ للنوم نبیاں دے سردار نیند لین واسطے سون واسطے میرے حجرے وچ بستر تے لیٹے میرے نبی نے نیند نو اجازت دیتی اپنے نینا دیاں وادیاں پاکاں وچ اترن دی ہجے سرکار ستے نہیں سن بے قرار ہو کے سرکار اٹھ بیٹھے پھر میرے نبی لیٹے تکیے تے بستر دے پھر میرے نبی بے چین ہو کے اٹھ بیٹھے میرے نبی پھر لیٹے سہبار لیٹے تیسری مرتبہ لیٹ کے تھوڑی دیر تو بعد سراپا بے قراری بن گئے نبیاں دے سردار اٹھ بیٹھے سلمہ کہندیاں نے عبداللہ بن وہب میں تینوں کی دساں میرے کلیجے تے چھریاں جل گئیاں اضطراب مصطفیٰ وے گئے میں پیراں تے ہونٹ رکھ کے عرض کیتا لج پالو کیوں پریشان ہویا کی ہے 3 مرتبہ لیٹے ہو بے قرار ہو کے 3 مرتبہ اٹھ بیٹھے ہو سرکار کائنات نے زلفاں درست کیتیاں اکھاں دے اتھرو کملی دے پلو نل صاف کر کے فرمایا سلمہ میں کیوں نہ روما جبریل میرے کل حسین دی شہادت دیاں خبراں لے کے آیا جس زمین کربلا اتے تیرے پتر نو ظلم و ستم دا نشانہ بنا کے شہید کیتا جائے گا جبریل میں نو زمین دی مٹی میری فرمائش تے لیا کے دے کے گیا ہے ان جملہ سنیو زندگی چکیاں بندیاں نے میرے پترہ نے پہلی مرتبہ جملہ سننا ہے اما سلمہ فرما دیا نے اے عبداللہ میں اپنیاں اکھاں دے نال ویکھیا فی جادی ہی تربت ہمراء یقبلوہا نبی پاک دے ہاتھے چ کربلا دی سرخ رنگ دی مٹی ہے سرکار ہاتھے چ پھڑ کے ہونٹاں دے قریب کر دینے جڑا بندہ کہہ سکتا ہے مسکرا کے کہہ دے وے سبحان اللہ اے قبلہ کسی چیز نو چمیاں نفرت نل جاندہ یا محبت دا ثبوت دیں دے ہویا چمیاں جاندہ ہے اسی اپنے بچیاں نو چمنے ہیں کہ سانو پیارے اسی حجر اسود نو چمنے ہیں کہ سانو پیارے ایبن کے اسی اپنے نبی دا نام چم کے اپنے انگوٹھے اکھاں دلانے اے دی وجہ اے وے کہ سانو ساڑھے نبی دا پیارا پیارا نام پسند ہے قبلہ ہر گل تے فتوے نہ لایا کرو پتہ چلیا پیاری چیز نو چم لینا اے سنت مصطفیٰ ہے کربلا دی مٹی نو چم کے پیار دا اظہار کرنا میرے نبی دی سنت ہے اسی کیوں نہ ذکر کربلا کریے کیوں نہ کربلا دے جانی سارانل پیار کریے کیونکہ ساڑھے نبی نے پیار دا محبت دا اظہار جو کیتا آؤ کربلا دے پروانیاں دی داستان شروع کریے تے میں لکھئے اچیاں شانہ پا گئے نے کربلا دے جانی سار اچیاں شانہ پا گئے نے آباد رہیے مل کے آواز نال آواز ملا کے بابا جی اللہ تو اڈے انہا ہتھاں نو کدی بڑھیاں نہ ہون دے وے انہا ہتھاں چا ہمیشہ اللہ پاک طاقت دے وے اے ہاتھ اپنیاں قسمتاں کھاٹ کے گھر لے آندے رہن بہت شکریہ اچیاں شانہ پا گئے نے کربلا دے جانی سار نعرہ مار کے گہنے اچیاں شانہ پا گئے نے کربلا اچیاں شانہ پا گئے نے کربلا اچیاں شانہ پا گئے نے کربلا دے جانی سار حق دا نعرہ لا گئے نے کربلا دے جانی سار اگلے محرم تک پتہ نہیں کنے زندہ ہونا ہے تے کنے دنیا تو چلے جانا موقع غنیمت جانا کربلا دے ہیروز نو سلام محبت کرو تے کہو حق دا نعرہ لا گئے نے کربلا ہاں
اسی رہیے نہ رہیے حق تے رہنا ہے صدا انشاءاللہ باطل مٹ گیا حق کل بھی سی آج بھی یہ قیامت تک حق حق ہی رہے گا اسی رہیے نہ رہیے حق تے رہنا ہے صدا جاندیاں فرما گئے نے کربلا دے جانی ساتھ حق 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 دا نعرہ لا گئے نے اچھا ناراض نہ ہو جڑے بندے قائد اعظم بن کے بیٹھے ہو تانوں السلام علیکم تہاڈی کیا بات ہے یار حق دا نعرہ لا گئے نے او باہروں بابا جی رانا صاحب ہاتھ اٹھا کے سلام عقیدت پیش کر رہے ہیں مینوں نہیں کربلا دے جانشاراں حق دا نعرہ لا گئے نے کربلا ایک باری مسکرا کے کہو حق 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 دا نعرہ لا گئے نے کربلا آباد رہیے قبلہ توجہ کرنا جدو مذاکرات نل گل نہ بنی جنگ دی ابتدا ہو گئی علامہ جزری نے الکامل فی التاریخ وچ نقل کی دے عمر بن سعد نے تیر پایا کمان دے چلے تے چڑھایا امام حسین دے لشکر وال پہلا تیر فرسٹ ایرو کربلا دی جنگ چنے سٹیا سٹ کے گین لگا اشہد باب سامی یسمعو وچوں قبلہ سیگا فعل امر جمع مذکر حاضر دا سب نو مخاطب کر کے کہنے لگا گواہ ہو جاؤ اشہاد وعلیکم السلام اشہاد لی انی اول رامل کہنے لگا گواہ ہو جاؤ کربلا دی جنگ دی ابتدا میں کیتی ہے اس جنگ چ پہلا تیر حسینی لشکر تے میں جلائے اپنے غلام روید نو بلا کے کہنے لگا دیکھ لے نظارہ پہلا تیر میں چھوڑیے ابن زیاد دے سامنے جا کے گواہی دینی ہو کہ پہلا تیر میں چلایا انعام و اکرام دا حق دار میں قبلہ سر اٹھائیو اہل سنت و جماعت دے جیالے جڑے بچے داربا یدرب دربن مدرسیاں چ پڑھ دینے جڑے کالجاں تے یونیورسٹیاں چ پڑھ کے جڑے ہر وقت حق دی تلاش وچ رہندے نے جڑے گوگل دے تے سرچ بھی کر دینے تے حسینی بن کے مصطفی بن کے جڑے سرکار دی صحاب نو میں پیار کر دینے اصحاب نو میں آل نو میں پیار کر دینے پتر سر اٹھائیو اے ابن سعد کون ہے عمر بن سعد یا عمر بن سعد بھی کئیاں نے دا نام لکھے ہے لیکن معروف عمر بن سعد قبلہ ایک کون ہے سعد بن نبی وقاص صحابی رسول دا بھیجا ہے اے تے اللہ دی شانے نا جہنمیاں وچوں جنتی پیدا کر دیندے جنتیاں دے کر جہنمی پیدا کر دیندے زندیاں چو مردے پیدا کر دیندے مردیاں چو زندے پیدا کر دیندے منافقاں دے گھر عاشق پیدا کر دیندے عاشقان مصطفیٰ دے گھر کافر پیدا کر دیندے اے دا باپ کونے بخاری شریف اٹھاؤ جنگ احد دے وچ میرے نبی اپنے ہاتھ نل تیر پکڑ کے حضرت سعد جو فرمان دے سن اے لے تیر کمان وچ پا کے چھڑ بیمانہ دے ارمی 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 فدا کا ابی و امی اے شمع رسالت دیا پروانیاں تیر چلا تیرے تو میں محمد دی ماں بھی صدقے باپ بھی صدقے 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 صدقے
آباد رہیے اے بہشتی باپ دا جہنمی بیٹا۔ اور حضرت جناب سیدنا سعد بن ابی وقاص اپنے اس بیٹے تو شروع تو ہی بیزار سن، اے اپنے باپ نو لالچاں دیندا رہا۔ میں تے نہیں پیا کہندا، صحیح بخاری دی حدیث نمبر 2965 پڑھو، صحیح مسلم شریف دی صحیح مسلم دی حدیث نمبر 2965۔ حضرت سعد بن ابی وقاص بیٹھے ہوئے سن اپنیاں بکریاں بھیڈاں دے کول، تے ادھروں ایک گھڑ سوار آیا، سوار ہو کے جدوں حضرت جناب سعد بن ابی وقاص دے کول آیا نا، آپ نے دعا منگی، اعوذ باللہ من شر ھذا الراکب، اللہ منو اس سوار دے شر تو بچاوے۔ قریب آیا تے حضرت سعد دا بیٹا سی اے عمر بن سعد، اے جدوں انہوں ویکھیا تے حضرت جناب سعد بن ابی وقاص جلال وچ آ گئے۔ اے حضرت سعد نو لالچ دین لگا، کہن لگا لوگ حکومتاں حاصل پہ کر دینے، عہدے تے کرسیاں پیچھے لگے پھر دینے، تے تسی اجے بھی گوشہ نشین ہو کے خلوت نشین ہو کے اللہ اللہ پہ کر دے ہو۔ تسی بھی آؤ میدان عمل وچ کوئی کرسی تے عہدہ توانوں بھی لب جائے گا، تسی عشرہ مبشرہ صحابہ وچوں اتنا توڑا رتبہ ہے۔ حضرت جناب سعد نے نعرہ مار کے فرمایا، میں نہ دنیا دیاں دولتاں تے عہدیاں تے تھکدا بھی نہیں، کیونکہ مینوں میرے نبی دی حدیث یاد ہے۔ حضور نے فرمایا ہے، ان اللہ یحب العبد التقی الغنی الخفی، اللہ اپنے پرہیزگار بندے نل، مخلوق تو بے نیاز بندے نل پیار کردا ہے، اللہ اپنے لکے ہوئے تے مٹے ہوئے بندیاں نل پیار کردا ہے۔ مینوں دولتاں دی بھوک کوئی نہیں۔ اے عمر بن سعد تے اے حضرت سعد بن ابی وقاص، انہیں پہلا تیر چلایا 10 محرم الحرام سن 61 ہجری، یوم عاشور یوم جمعۃ المبارک، جدوں پہلا تیر چلا دیتا لشکر یزید نے، فوج اشقیاء نے تیر بارانی شروع کر دیتی، امام حسین دے سپاہیاں تے تیراں دا می برسا دیتا۔ کئی اصحاب آوان و انصار امام حسین زخمی ہو گئے۔ پھر جدوں مجبور ہو گیا میرا سید، میرے امام نے جنگ دی ابتدا نہیں کی تھی، لیکن جدوں انہاں نے تیر برسانے شروع کر دیتے، امام نے پگڑی دے پلو نل اکھاں دے ہنجو صاف فرمائے، رو کے فرمایا، قوموا رحمکم اللہ الی الموت الذی لأبد منہ، اٹھو میرے انصار، میرے آوان، میرے اصحاب، اٹھو ہن، انہاں نے حملہ کاری دیتا ہے تے اگے ود کے مقابلہ کریے، کیونکہ گیدڑ دی 100 سالہ زندگی نالو شیر دی ایک دن دی زندگی بہتر ہوندی ہے۔ اسی بزدلاں دی طرح انہاں نو پیٹھ نہیں وکھاواں گے، بلکہ بہادراں تے شیراں دی طرح انہاں دے سامنے آ کے انہاں دا مقابلہ کران گے۔ آباد رہیے، سینے تے تلواراں تے نیزے کھا کے شہادت دی بزم دے شہبالے تے لاڑے بنا گے۔ امام حسین دے رفقا نے بھی مقابلہ شروع کر دیتا۔ حضرات گرامی، کچھ دیر تیر بارانی دا سلسلہ جاری رہا ایک دوسرے تے، پھر قبلہ ہویا کہ عرب دے رواج اور دستور دے مطابق، جنگ دے قانون اور اصول دے مطابق 1 بائی 1 بیٹل شروع ہوئی، تن با تن، یک با یک جنگ شروع ہوئی۔ ایک سوار ادھروں نکل دے، ادھروں دوسرا سوار، ادھروں پتہ 2 بندے نکلے، 2 میں غلام نے، ایک زیاد دا غلام، ایک ابن زیاد دا غلام، ایک دا نام یسار ہے، ایک دا نام سالم ہے، دونوں آکے دعوت مبارزت دین لگے۔ حضرت حبیب ابن مظاہر اور زہیر بن قین نے پاپوش امام حسین تے ہاتھ رکھے، عرض کیتا لج پالا سانو حکم دینا دے مقابلے تے جائیے۔ امام حسین نے فرمایا تسی رک جاؤ۔ وہ چٹتی جی نظر اپنے لشکر تے اصحاب تے ماری، ایک نوجوان تے نظر جا کے ٹھہر گئی، ایدہ نام عبداللہ بن عمیر الیمبی قلبی، صدقے جاواں حسین مسکرا کے فرمان دینے، عبداللہ اگے آجی سونیا میں حاضر ہاں، فرمایا انہا 2 گدڑا واسطے اے کلہ حسینی شیر کا بھی ہے۔
حسینیت. اور جس طرح پروفیسر صاحب نے نعرہ لایا گج بج کے، تسی بھی گج بج کے زندہ باد کہو حسینیت حسینیت. باطل تے لعنت بھیج کے حق دا ہاتھ پھڑ کے کہو حسینیت حسینیت. آنکھ دی ٹھنڈک دل دا چین، شہیدان کربلا، وفاداران کربلا، جانثاران کربلا. قبلہ توجہ کرنا. اے عبداللہ بن عمیر کونے بنو قلب قبیلے دی شاخ بنو علیم دا چشم و چراغ. ایک روایت ہے کہ شادی بھی نوی نوی ہوئی سی، کوفے وچ رہندے. صدقے جاواں علامہ ابن کثیر دمشقی دی کتاب البدایہ والنہایہ، دار ابن کثیر بیروت تو عربی زبان دی چھپی ہوئی کتاب 21 جلداں وچ میری ذاتی لائبریری وچ موجود ہے. جلد نمبر 8 پیج نمبر 251 تے لکھیا ہویا ہے. کوفے دا اے شہزادہ حضرت عبداللہ بن عمیر علیمی قلبی باہر نکلے. ویکھیا کوفے دے بے وفا لوگ چٹھیاں لکھ کے بلان والے ہن تلواراں تکھیاں پہ کردے نے، تیر کمان سدھے پہ کردے نے، نیزیاں دیاں انیاں نو لوہے دیاں قبلہ لوہے دے اوزاراں نال تکھا پہ کردے نے. امام حسین نال پیار کرن والے عبداللہ بن عمیر نے پوچھیا کی پیا ہوندا ہے؟ لوکاں نے دسیا حسین آ رہے نے گھیرا پان واسطے، اسی اپنے تلواراں تے تیر سدھے پہ کرنے. عبداللہ جلال وچ آیا، نعرہ مار کے کہنا علامہ ابن کثیر دی الفاظ پڑھ رہے ہیں. قبلہ 5% خطابت دا رنگ ہوئے گا، 95% کتاباں دیاں عبارتاں پیش کر کے جاواں گا. صدقے جاواں نعرہ مار کے کوفے دے چوک وچ کھلو کے کہندے واللہ لقد کنتو علی قتال اہل الشرک حریصا. او لوگو مینوں جہاد کرن دا بڑا شوق ہے، میرے دل وچ بڑے ولولے نے، بڑے جذبے نے. میں مصطفیٰ دے دشمناں نال، اہل شرک نال، بتاں دے پجاریاں نال اللہ دی راہ وچ جہاد کراں. لیکن ہن اے آل رسول دے دشمن مقابلے چترن گے. مینوں اللہ دی عزت دی قسم ہے میں انہاں بے حیاواں نال جہاد کراں گا. اور سنو مصطفیٰ دے غلاماں دا عقیدہ سنو، صحابہ دیاں اولاداں دا عقیدہ سنو. نعرہ مار کے کوفے دے چوک وچ کھلو کے گندے اور لوگ سن لو ہؤلائی افضل من جہاد المشرکین. میں مصطفیٰ دے، میں محمد عربی دے غلام دے نزدیک اور بتاں دے پجاریاں نال، اہل شرک نال، مشرکین نال جہاد کرن نالا آل رسول دے غداراں دے دشمناں نال جہاد کرنا افضل جہاد جے. واہ واہ سبحان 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 سبحان. زیدی صاحب آباد رہیے، اللہ تواڈی عزت و وقار وچ اضافہ فرمائے. اے حضرت عبداللہ بن عمیر قلبی جلدی نال گھر پہنچے. اپنی بیوی نو جا کے ہاتھ پکڑ کے کلیجے دے نال لا کے کہندے نے لے بھئی اللہ دے حوالے میں چلاواں. حسین تے عرصہ حیات تنگ کرن دے پروگرام بڑھا رہے نے بے وفا کوفی لوگ. میں حسین دے قدماں تو جان وارن واسطے چلاواں. زندگی چ کوئی زیادتی ہوئی ہوے تے اللہ والی مینوں معافیاں دے دیویں. اللہ اللہ او دلہن تو وی او دے عقیدے تو قربان جاواں. او ہاتھ پکڑ کے کہندی ہے علامہ ابن کثیر دے الفاظ افعل فاخرجنی معک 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 معک. کدی کربلا دا واقعہ انج بھی سنیا تے سنایا کرو، کتاباں وچوں کولوں بنان دی لوڑ کیڑی ہے. ہاتھ پکڑ کے کہندی ہے تینوں جو اللہ تے رسول دا حکم ہے، جو شریعت مصطفیٰ دا حکم ہے، انجے کر گزر. پر میری گزارش کلیاں نہ جا
مینوں بھی نال ہی لے جا کیونکہ جے تو مصطفیٰ دی آل دا غلام ہے میں بھی تے اسے کرانے دی داسیاں لانا نعرہ حسینیہ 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 میں قربان جاواں میاں بیوی دوویں ٹر پے دوسری روایت چیوے نہ دی بوڑھی ماں یعنی اس دلہن دی ساس اس بیٹے دی ماں بھی نالے ٹر پئی امام حسین دے نال جا کے شریک ہو گئے ہن 10 محرم الحرام دے دن جدوں یسار تے سالم سامنے آئے عبید اللہ ابن زیاد دے والد دے غلام امام حسین نے اسے شہزادے دا انتخاب کیتا فرمایا جائے نہ دے مقابلے وچ تلوار لے کے قدم حسین نو چوم کے میدان چھال ماری حسینی کچھار دا شیر تلوار لہرا کے جندے کونے میرے مقابلے وچ جان والا ساواں رو کے جملے سنیو کربلا دا قصہ کتاباں جو پڑھ رہے ہیں قبلہ کولوں بنا کے نہیں یسار تے سالم نخرے نہ لگو منہ ہلا کے ہاس کے کہندے نے کہہ کہا لگا کے او تو کون من انتا تو کون اے ہو آر یو اسی تینوں نہیں جان دے تیرا نام کدی نہیں سنیا او ساڈے مقابلے جو وڈا پلوان آوے مدینے دا او کو وڈا جنگ جو تیرے سائیاں چو آوے تے حضرت جناب عبداللہ کو نعرہ مار کے کہندے نے واہ جی واہ او ذات دی کوڑ کرلی تے جپے چھتیرانو قدوں بولو گے یار بولیا کرو نا سبحان اللہ ذات دی کوڑ کرلی جپے چھتیرانو اور تسی کمیوں زیاد تے ابن زیاد دے تے ساڑھے نل گلہ پہ کر دے حسین تے قداگران اور کی کر لو گے تسی ساڑھا سائیاں تک اودوں پہنچو گے جدوں نوکران نمٹ لو گے آ جاؤ میں غلام حسین میں حسین دا دریوزہ گروا میرے مقابلے وچاؤ میرا نا عبداللہ ہے میں بنو علیم دا چشم و چراغا دونوں آئے نا ادھروں اونا دوما نے رل کے وار کیتا ادھروں حسینی شیر نے وار کیتا جدوں دوما نو ٹیر کر دیتا تے تھوڑا جا تھک بھی گئے تے واپس رخ کیتا قبلہ زندگی چ پہلی مرتبہ تسی یہ 2-3 گلاں سنو گے جڑیاں میں کہ کتاباں جو پیش کر رہے ہیں 95% عبارت کتاباں دی 5% میری خطابت دا رنگ ڈنڈی نہیں ماراں گا قبلہ او جو لکھیا ہویا ہے حضرت جناب عبداللہ بن عمیر اٹھے تے دوڑے اپنی ماں تے اپنی بیوی نو ویکھیا خیمے دے دروازے وچ اکھاں دے اوتے ہتھاں دا چھج بنا کے رکھ کے اپنے پیارے نو لڑدیاں ویکھ رہیاں نے ماں دے قریب آئے چولی چ سر رکھیا کہندے نے اماں تو راضی ہے نا ماما تے بچیاں دا پیار دنیا وچ سب تو انوکھا پیار جے لوگو اس پیار دی کوئی پیار ریس نہیں ہو سکدا قاری محمد عمر دراز گولڑوی صاحب دی بیٹی بیمار ہے اللہ شفا عطا فرمائے ملک محمد صفدر دا بیٹا بیمار ہے اللہ شفا عطا فرمائے ناصر قادری دی امی بیمار ہے اللہ شفا عطا فرمائے اے رشتہ بڑا پیارا رشتہ اللہ اکبر میں قربان جاواں اگو ماں دا جذبہ ویکھ ماں دا عقیدہ ویکھ پتر پوچھدا ہے اماں تو میرے نال راضی ہے نا تے ماں اگو متھا چوم کے کہندی ہے پترا میں اودوں راضی ہوواں گی جدوں بطول دے پتر دے قدماں تو قربان ہوویں گا میں اودوں تیرے تے کناں تک راضی ہوواں گی حضرت عبداللہ بن عمیر قلبی نے ماں دے پیر چومے تے تر پہ میدان کربلا وال لشکر اشکیا دے سامنے جا کے دعوت مبارزت دیتی کئیاں نو قتل کر دیتا عمر بن سعد للکار کے کہندے ایک ایک کر کے نہ جاؤ حالانکہ اصول تے جنگ دا اے یہ کہ ایک ایک کر کے عرب دا دستور سی آؤندے ایک ایک کر کے سن لیکن انہاں نے گھیرا پا لیا ہے جو بے اصول بندے سن قبلہ کوفیاں نالوں وڈا یزیدیاں نالوں بے اصول اس دنیا وچ کوئی نہیں ہونا انہاں نے رل کے حملہ کر دیتا حضرت عبداللہ بن عمیر علیمی قلبی شہید ہو گئے ایک بیمان نے تلوار ماری سر قلم کر کے والا تو سر پھڑیا سٹیا انج کر کے پما گئے ماں خیمے دے باہر بیٹھی ہوئی ہے چولی چا کے سر ڈگا ماں دا جذبہ
ویکھ اللہ تہاڈی اتھرواں نو قبول کر لے کیا بات ہے یار ماں نے اپنے بچے دے بری تا کٹے ہوئے سر نو ویکھیا چومیا چوم کے واپس سٹ کے کہندی اوئے بے حیا ساڈے ول کٹیا ہویا سر کیوں سٹ دیا اسی سخی اہل بیت دے سخی غلام جڑی چیز ایک واری اللہ دے رستے چ دے دئیے پھر واپس کدی نہیں لئی دی واہ واہ آباد رہو میرے پترو کیا بات ہے تواڈے حسن سماعت دی جیوں دے وسدے رہو کدی تتی ہوا دا جھونکا بھی تانوں مس کر کے نہ گزرے اللہ اللہ حضرت عبداللہ بن عمیر کلبی دا سر جدوں ماں نے اچھالیا دلہن دوڑی بیوی دوڑی جا کے جناب امام حسین دے اس سپاہی دا سر اپنی گود وچ رکھ لیا ایتھے دو منظر پیش کرن لگا قبلہ توجہ دو میں کتاباں جو پہلا منظر ماں دے کلیجے دے کتنیاں چھریاں چلیاں ہون گیاں جدو اکھاں دے سامنے سر دھڑ تو جدا کر دیتا ہوئے گا ماں جلال وچ آئی خیمے دے بانس نو چوب نو ہاتھ پایا کھچیا تے نہ ظالماں دا مقابلہ کرن واسطے لشکر ولودی امام حسین نے ویکھیا فرمایا اجلسی اما رک جا قد وضع اللہ الجہاد علی النساء اللہ نے عورتاں نو جہاد تو روک دیتا ہے اللہ نے عورتاں تے جہاد فرض نہیں کیتا ادھر خیام اہل بیت مصطفیٰ والا جا مخدرات عصمت و تطہیر و طہارت والا جا اما نہ جا مردان عورتاں نو جنگ لڑن دی اسلام اجازت نہیں دیندا ایتھے بیت خوشخبری سن انا کی وابنا کی مع محمد فی الجناتی محمد دا نواسا تینوں بشارت ضمانت دیندا ہے اما تو اپنے پتر دے نال ساڈے نانا جی مصطفیٰ کریم دے نال جنت وچ ہوویں گی اونچی آواز سے سبحان اللہ میں قربان جاواں اے میڈل مل رہے نے حسین پاک دی طرفوں اے اجر مل رہی ہے اللہ دی طرفوں اللہ اکبر حضرت عبداللہ بن عمیر دوسرا منظر کربلا پیش کرن لگا ووٹی نے اپنے لاڑے دا سر اپنی چولی وچ رکھ لیا کٹے ہوئے سر دیا کدی خاک و خون وچ لت پت زلفاں نو چم دیئے کدی خون نال خضاب کیتی ہوئی داڑھی وچ انگلیاں دی کنگی پھیر دیئے کدی اکھاں دے یا پلکاں دے نال انگلیاں دے نال سہلاں دیئے کدی ہونٹاں تو گرد و غبار صاف کر دیئے کہندی ہے میرے لاڑیا بڑی جلدی کیتی ہو دنیا دی بھیڑ چ مینوں تنہا چھوڑ کے چلا گیا ہے کلا ہی چلا گیا ہے اے وفات نہیں نا شمر ابن ذوالجوشن بے حیا نے اپنے ذاتی غلام رستم نو اشارہ کیتا رستم اگے ودیا تلوار ماری تے اس بی بی دی جان میں لے لئی انا للہ و انا الیہ راجعون جڑے بندے پڑھیاں لکھیاں تقریراں سنن دے عادی او سر اٹھاؤ قبلہ میں حدیث پڑھن لگا اے بندے جڑے عورتاں نو قتل کرن تو بھی نہ چوکے اے کربلا دے درندے میدان کربلا وچ ظلم دی داستان رقم کرن والے قصاب اے قصائی اے کون سال اے مسلمان کہلان والے لوگ اے در اصل میرے مصطفیٰ دے پیروکار نہیں اے تے شیطانی طاقتاں دے پیروکار سن کیونکہ میرے نبی دی تعلیم تے اسامہ پتر اللہ تیرے اتھرواں نو قربان کر لوے اور تیری ثنا خانی منقبت خانی وچ برکتاں دا نزول فرمائے اے بے غیرت لوگ اے سرکار دے تابعدار نہیں سن تے شیطانی پاور دے تابعدار تے وفادار سن میں صحیح بخاری شریف دے کتاب
کتاب الجہاد وچ موجود حدیث نمبر 3014 تے 3015 پڑھن لگا. سر اٹھاؤ شیعہ سنیو اہل حدیث و دیوبندیو. ایک کون لوگ نے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما روایت کر دینے فرما دینے وجیدت امرأۃ مقتولۃ فی بعد مغازی. اسی نبی پاک علیہ السلام دے نال کسے غزوے وچ موجود سا جدوں لاشاں اکٹھیاں کیتیاں گیاں کافر سپاہیاں دیاں وچ ایک عورت دی لاش نبی پاک جلال وچ آئے فنہا رسول اللہ ان قتل نساء والصبیان. مسلمانوں سنو حقائق دے آئینے وچ اپنے آپنوں ویکھو یزید دے پٹھواں دیاں تعریفاں کر کے اونا دی وکالت وچ رتب اللسان رہن والے ہو. علی دا پوترا بخاری دی حدیث پہ پڑھ جائے دیو جواب. سرکار کائنات نے فرمایا عورتاں تے بچیاں نو قتل نہیں کیتا جاوے گا. رات دے ہنیرے وچ اگر حملہ کیتا جائے غلط فہمی وچ اگر کسی بچے دا خون ہو جائے کسی عورت تے تلوار چل جائے تے میٹر دوسرا ہے. جان بوجھ کے کسی ایسی عورت تے جڑی مقابلے وچ نہیں آئی کافراں دی طرف تلوار چلانا حرام. کسی بچے نو قتل کرنا کیونکہ بچے فطرت تے پیدا ہوندے نے. بچیاں نو قتل کرنا میرے نبی دی تعلیمات دے خلاف ہے. کون لوگ نے او جنہاں نے عورت تے بھی تلوار چلا دیتے حسینی کنیز نو واصل جنت کر دیتا. اللہ اللہ ہن اگلی گل سنیو جدوں باواں وچ باواں پا کے اے ووٹی تے لاڑا دلہن تے دلہا جدوں اللہ دی بہشت وچ پہنچے ہون گے جنت وی جھوم اٹھی ہوے گی. تے میں ترجمانی کرن دی کوشش کیتی ہے میں لکھی ہے بولی جنت بدھ گئی ہے میری عزت آبرو. سبحان اللہ کہہ دیو. بولی جنت بدھ گئی ہے میری عزت آبرو. میرے اندر آ گئے نے کربلا دے جانثار. سارے آباد رہو کبو چوم کے. میرے اندر آ گئے نے کربلا دے جانثار. نعرہ مار کے کہنے حق دا نعرہ لا گئے نے. تواڈی آواز تو صدقے جاواں تھوڑی جی کھول لو کچھ نہیں ہون لگا. حق دا نعرہ لا گئے نے کربلا دے جانثار. دنیا نو کربلا دے پروانیاں دی شان سنا کے دسو اوے اسی یزیدی نہیں اسی حسینی ہنے ہاں. حق دا نعرہ لا گئے نے کربلا. شاباش. حق دا نعرہ لا گئے نے کربلا. سر نہیں گونجیڑا نہ ہویا نہ ہی ہونا ایک دے انشاءاللہ. سر نہیں گونجیڑا نہ ہویا نہ ہی ہونا ایک دے. او علم لہرا گئے. ہن بھی نہ بولو تے تہاڈی مرضی یار. او علم لہرا گئے نے کربلا. حق دا نعرہ لا گئے نے نثار. حق دا نعرہ حق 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 دا نعرہ لا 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 لا. اچیاں شاناں پا گئے نے کربلا دے جانثار. حق دا نعرہ
کیا بات ہے تواڈے حسن سماعت دی توبہ ٹیک سنگھ دے غیور مسلمانوں اگلیاں گلاں سماعت کرنا ہن میں دوسرے پروانے دی گل چھیڑن لگا جنہاں دا نام ہے بریر بن حزیر حمدانی رضی اللہ تعالی عنہ انہاں نو بعض نے انہاں دی ولدیت حزیر لکھی ہے بعض نے خزیر لکھی ہے خا دے نال حضرت بریر بن حزیر حمدان ایران دا ایک شہر ہے قبلہ اوتھوں مائیگریٹ ہو کے ایتھے آ گئے سن میں صدقے جاواں جدوں پتہ چلیا امام حسین شہید کربلا رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ مکہ آ گئے نے اور مکہ تو کوفہ آن دا ارادہ رکھ دے نے اے پہنچ کے مکے وچ رل کے امام حسین الکوفے وچ آئے نے تے کون سن انہاں نو سید القرا یعنی قاریاں دا سردار کیا جاندا ہے صدقے جاواں تسی قبلہ کئیاں بندیاں نے زندگی چ پہلی مرتبہ ایس شمع آل رسول دے پروانے دی شہادت دا واقعہ تے تعارف پہلی مرتبہ سماعت کرنا ہے انہاں نو سید القرا کیا جاندا ہے میں قربان جاواں رات مصلی تے گزار دیں دینے دن روزہ رکھ کے گزار دیں دینے بڑے متقی تے بڑے زاہد آدمی بلکہ روایات وچ لکھیا ہوئے کہ 40 سال تک انہاں نے عشاء دی نماز دے وضو نال نماز فجر ادا فرمائی کثیر الصلاح سن بہتیاں نمازاں پڑھن والے اوتھے بھی عبادت ہی کردے سن تے کربلا وچ بھی آگے قبلہ عبادت ہی کیتی میں گل کولوں تے نہیں پیا کردا او آل رسول دی خدمت بذات خود ایک عبادت ہے اونچی آواز سے یا مصطفیٰ دی آل تے اہل بیت نل سچا پیار کرنا حضور دے صحابہ نل پیار کرنا اے بذات ہی عبادت خدا بندی میں گل کولوں نہیں کر کے جاواں گا مسند الفردوس اندر حدیث مصطفیٰ موجود عن عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم حب آل محمد یوما خیر من عبادت سنہ ومن مات علیہ دخل الجنت او کما قال سرکار فرماندے نے آل محمد دی محبت وچ گزریا ہویا ایک دن ونڈے ایک دن عبادت وچ گزارے ہوئے ایک سال تو بہتر ہے او لوگو جیڑا بندہ میری آل دے عشق وچ مر گیا سمجھو جنت وچ وڑ گیا باہر والے بھی بولیں سبحان اللہ میں قربان جاواں اوتھے بھی عبادت کر دے سن ایتھے بھی عبادت کرن واسطے آ گئے آل رسول پیار کرن واسطے حضرت بریر حمدانی آ گئے 10 محرم الحرام دا دن اس زاہد تے متقی ایجڈ آدمی نے معمر شخص نے حضرت امام حسین دی پپوش نو چوم کے عرض کیتا یبن رسول اللہ فتأذن لی سونیاں اے اللہ دے پیارے رسول دے فرزند منو اجازت دے وہ میں جاواں لشکر اشکیا دا سامنا کرا امام حسین سرکار نے اجازت دیتی میرے نبی پاک دا دیوانہ چومدہ ہویا آل رسول دا عاشق تلوار لہران دا ہویا فوج یزید دے سامنے آ گیا آگے پتہ کی گندہ یا معشر الناس ان اللہ بعد محمدم بالحق بشیرا و نذیرا و دائیا الاللہ بإذنہ و سراجا منیرا و هذا ماء الفرات تقع فیہ خنازیر السواد و کلابها سنیوں ذرا خطیب بن کے خطبہ کی دے رہی ہے حضرت بریر نعرہ مار کے کہندے نے او لوگو او حکومتاں دیو لالچیو او دولتاں دیو ہرسیو او کی پہ کر دیو نبی پاک علیہ السلام دی آل نل دشمنی لے رہے ہو یہ اسے پیغمبر دے خاندان دے لوگ نے جنہاں نو اللہ نے حق دے نال بھیجے ہو جنہاں نو بشیر بنا کے بھیجے ہو جنہاں نو نذیر بنا کے بھیجے ہو جنہاں نو حق دا نعرہ لان واسطے بھیجے ہو جنہاں نو حق دی طرف مدعو کرن والا بنا کے بھیجے ہو جنہاں نو چمک دا دمک دا آفتاب ماہتاب ختم
ختم نبوت بنا کے اللہ نے بھیجیا انہاں دیاں رگاں وچ اسے رسول دا خون ہے نہر فرات تے پانی ول اشارہ کر کے کہندے نے اوے بے حیاو اس پانی تے پیرے بٹھا دتے جے جس پانی نو گندے تے پلید جانور پی سکدے نے کتے تے گھوڑے پی سکدے نے او لوگو انہاں شہزادیاں تے پانی بند کر دیتا جے جنہاں دے نانا جی نے اساں گناہگاراں نو کوثر دے جام پلانے نے پلانے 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 آپ زندہ باد آپ دی عقیدت آپ دی چاہت محبت خلوص اخلاص اخلاق زندہ باد ٹوبہ ٹیک سنگھ دے غیور مسلمانوں جنگی ترانہ پڑھ رہے نے تلوار لہرا کے رجز پڑھ رہے نے تے کہندے نے انا بریر و ابی خزیر لا خیر فی من لیس فیہ خیر ترانہ میں بیخ حسینی سپاہیاں دا کہندے نے میں بریر ہاں میرے والد خزیر نے او لوگو اس بندے وچ جدے وچ بھلائی دا جذبہ نہیں او دی بھی کوئی زندگی او بھی انسان ہے او بھی کوئی انسان ہے جدے وچ بھلائی تے خیر دیا میزش نہیں صدقے جامع ایک بدبخت بولیا کہنے لگا چل چل بہتیاں گلاں نہ کر تیاری کر انہیں آکھیا سانو تے حسین نے تیار کر کے بھیجیا تسی تیاری کرو دعوت مبارزت جی آؤ میرے سامنے کون آندا ہے عمر بن سعد آگے کہنے لگا او تم انہوں سلام نہیں کیتا میں کمانڈر ہاں اس لشکر دا تے میں مسلمان ہاں تے مسلمان نال گل کرن تو پہلے سلام کردا ہے نبی دے دیوانے دا عقیدہ سنی بریر ہمدانی نعرہ مار کے کہندا ہے او تینوں تے قرآن دیاں دو آیتاں نہیں یاد ہونیاں او جنتی باپ دیا دوزخی پترا تینوں تے قرآن دیاں دو آیتاں نہیں یاد منو مسئلے پہ یا دسنے میں قرآن دا حافظ تے قاری تے عالم میں کوفے دی جامع مسجد دا استاذ قرآن اور منو مسئلے پہ دسنا ہے منو پتہ ہے مسلمان تے مسلمان دا حق حضور نے حق المسلمی علی المسلمی فرمایا سلام کرنا مگر میں کمینیاں تینوں سلام نہیں کرنا کیونکہ سلام ہوندہ ہے سلامتی دی دعا اور سلامتی دی دعا مصطفیٰ پاک دی آل دے دشمنانو نہیں دائی دی صحابہ تے آل محمد دے غلامانو دائی دی کہنے لگا چل چل بہتیاں گلاں نہ کر لڑن واسطے تیار ہو جا حضرت جناب سیدنا بریر ہمدانی نے تلوار لہرائی فرمایا آؤ میرے مقابلے اندر اے بنی عبد قیس دا حلیف یزید بن ماقل آیا تلوار ہاتھ چ لہرا کے کہندے اشارہ کر کے کہندے بریر تو میرا دوست ہے تو ساڈے علاقے دا رہن والے ادھر ویکھ دولتاں مل جان گیاں ٹھنڈا فرات دا پانی مل جائے گا عزتاں مل جان گیاں نوکریاں مل جان گیاں عہدے مل جان گے کرسیاں مل جان گیاں سارا کچھ ادھری بریر آنکھ آنکھ پا کے اشارہ کر کے حسین دی پگڑی وال کہندے ساریاں چیزاں مل جان گیاں اے دس او جنتی نوجواناں دا سردار مل جائے گا حسینیہ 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 یزیدیہ شہیدان کربلا کہندہ ہے ادھر ویخ نظر سارا کچھ چلو منی آج تواڈے گولے مصطفیٰ دا نواسا تے او سامنے کھلوتا ہویا اگوں پتہ کی کہن لگا علامہ جزری نے الکامل وچ نقل کیتا ہے کہندہ ہے اشہد انک من الضالین میں گواہی دینا کہ تو گمراہ ہو گیا ہے بریر ہمدانی مسکرا کے کہن لگا صدقے جائیے ہن سانو عقیدے دی درستگی دے سرٹیفکیٹ
تیرے ارگیاں پتیاں دین گیاں اوے بے حیاؤ تسی کی جان دے ہو کہ حسین دے غلام کتنی شان والے ہندے نے تسی کی جانو عقیدے دی گل تسی کی جانو کہ گمراہیاں کی ہندیاں نے اور صراط مستقیم کی ہندے کہندے نہیں نہیں تو گمراہ ہے بریر نے کیا آجا پھر دو میں رل کے مباہلہ کر لینے کہ تو قتل ہو گیا تے تو جھوٹا تے میں سچا میں قتل ہو گیا میں جھوٹا تے تو سچا جے رگڑا تیرا لگ گیا تے عقیدہ میرا سچا تے جے میں دنیا چھڑ کے چلا گیا تے عقیدہ تیرا سچا انہیں آکھیا ٹھیک ہے قبلہ آباد رہیے عبدالغفور صاحب اللہ پاک تواڈے سب دے وقار اور توقیر دی حفاظت فرمائے میں قربان جاواں دو میں جدوں لڑے نا مباہلہ کیتا جنگ کیتے اللہ نے حسینی سپاہی دیاں لجاں رکھ لائیں مصطفی کچھار دے شیر دی لاج رکھ لئی حضرت جناب بریر حمدانی نے یزید بن ماقل نو واصل جہنم کیتا تلوار ماری لوہے دی ٹوپی دو ٹکڑے قبلہ چہرہ دو ٹکڑے سینے چ تلوار پھنس گئی لت رکھ کے محمدی کچھار دے شیر نے اینڈ کر کے جدو تلوار کڈی نا تے دوسرا بے حیا رضی بن منقذ دوڑ کے آیا انہوں جدو ٹا کے وار کرن لگے انہیں رولا پا دیتا منوں بچایا پچھوں کعب بن جابر آیا پچھے بزدلان دی طرح کمر تے وار کیتا نیزہ جدوں حضرت بریر حمدانی دے پیٹھ وچوں لگ کے سینے وچوں برآمد ہویا علی دا غلام حسین دا دریوزہ گرگش کھا کے زمین تے ڈگیا اللہ اللہ امام حسین تیز تیز قدم اٹھان دے ہوئے آئے آپ نے چہرہ اٹھا کے اپنی چولی وچ رکھیا قبلہ تے سنیو ذرا جدوں ساڈا کوئی فوجی کارکردگی وکھان دے ساڈی گورنمنٹ نشان دین دیئے تمغہ تے میڈل دین دیئے موڈے تے پھول سجدے نے دنیا تو چلا جائے او دی بیوی نو اعزاز دیتا جاندہ ہے او دے بچیاں نو آنر دیتا جاندہ ہے قبلہ میڈل دیتے جاندے نے میجر عزیز بھٹی شہید رحمت اللہ تعالیٰ علیہ میں اس نہر دے قریب تقریر کر کے آنا جتھے ظالمانو ساڑھے پٹی صاحب نے روکی رکھے آسی سیال کوٹے قبلہ توجہ کرنا ذرا اللہ اللہ میجر طفیل شہید راشد منحاس شہید دے کسے تسی پڑے رحمت اللہ تعالیٰ علیہم انہوں نشان حیدر دیتے گئے وہ تمغے دین دیئے قبلہ گورنمنٹ آف کنٹری جڑا بندہ میدان مار کے آوے ہن امام حسین نے اپنے سپاہی نو تمغہ کی دیتا چہرہ اٹھا کے رکھیا چولی وچ ہونٹ رکھ کے متھے تے چمیا فرمایا ان بریدم من عباد اللہ الصالحین لوگو نبی دا نواسا شہادت دین دے بریر ابن خزیر حمدانی اللہ دے نیک بندیاں وچوں اللہ اللہ آخری ہچکی لئی امام حسین دے ہاتھ چمے جان جان آفرین دے سپرد کر دیتی انا للہ و انا الیہ راجعون اچیاں شانہ پا گئے نے کربلا دے آباد رہیے اچیاں شانہ پا گئے نے نثار حق دا نعرہ لا گئے نے دین تے جننے میں چلے آگے بڑھ کے سارے تیر دین تے جننے میں چلے آگے بڑھ کے سارے تیر سینے آتے کھا گئے نے کربلا دے جانی ساتھ حق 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 دا نعرہ لا گئے ظلمتاں دی چل چلان دی توپ چ رحمت دا ظہیر ظلمتاں دی
چلاندی دھوپ چ رحمت دا ظہیر بن کے بدل چھا گئے نے کربلا دے جانثار بن کے بدل دل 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 حق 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 دا نعرہ کیا بات ہے حق دا نعرہ نظار اچیاں شاناں پا گئے نے آباد رہو قبلہ تیسرے تے آخری پروانے دی داستان محبت و شہادت پیش کرن لگا میرے بہت سارے دوستان زندگی وچ پہلی مرتبہ اس بندے دا نام سننا ہے اور پہلی مرتبہ دی شہادت دا واقعہ کربلا دے قصے دے تناظر وچ سماعت فرماؤنا ہے اے دا نام ہے جون بن ہوئی جون بن ابی مالک بھی کیا جاندہ ہے جون حبشی بھی کیا جاندہ ہے حبشی جن نسل سوڈان دے علاقے نوبا یا نوبیا دا رہن والا ہے صدقے جامع دریائے نیل دے کنارے تے آباد اس خطے دا رہن والا سوڈانی غلام حضرت مولا علی شیر خدا نے 150 دینار دا فضل بن عباس کولوں خریدیا ابو ذر غفاری نو گفٹ کر دیتا پھر انہاں دے وصال تو بعد امام حسن دی خدمت چا گیا امام حسن دی شہادت تو بعد امام حسین دی خدمت چا گیا امام حسین نے اپنے بیٹے سجاد پاک امام زین العابدین نو بطور تحفہ دے دیتا امام حسین دے گھر والیاں دی نوکری کر دے امام حسین دے شہزادے امام زین العابدین دا غلام کربلا دے چٹیل میدان اندر جدوں شہادتاں دا سلسلہ شروع ہویا بوڑا غلام امام حسین دا کالا جیا رنگ نقشنین موٹے موٹے نے لگ وچ کوب نکلیا ہوئے آکے کہندے شہزادیا منوں میں اجازت دینا تیرے قدمہ تو واری ہون دیاں خواہشاں میرے اندر بھی انگڑائیاں لے رہی ہیں امام حسین نے فرمایا نانا اے جون بن ہوئی میں تینوں اجازت نہیں دے سکتا تینوں اجازت اس چیز دیئے انہاں دی دشمنی ان القوم یریدوننی انما یریدوننی انہاں دی دشمنی میرے نال تیرے نال تے کوئی نہیں تو تے ساڈا غلام ہے جا سواری لے لے دنیا دے کسے خطے وچ چلا جا باقی دی زندگی اپنی روزی روٹی کما گے مزے نال گزار دے جون دیاں چیخاں نکل گئیاں ہاتھ بن کے کہندا اچھا سونے میں سمجھ گیا میریاں رگاں وچ بہن والا خون کالا میرا چہرہ کالا میرا وجود کالا میں حبشی نسل میں سوڈانی غلام سونیا تواڈے تے واری ہون واسطے تے کوئی غازی عباس ورگا جوان تواڈے تے صدقے ہون واسطے تے کوئی علی اکبر جیسا جوان ہوئے کوئی قاسم ابن حسن ورگا جوان رانا ہوئے کوئی اونو محمد ورگے عبدالمطلب دے پوتریاں ورگے سونے خاندان والے ہوئے میں کون ہننا تیرے قدمہ تو نثار ہون دی اجازت منگڑ والا لیکن میں نوی قسمی تیرے نانا جی دیاں ظلفاں دی لا واللہ لا افارقکم حتی یختلیتا هذا اللون الاسحاد الدم الاسود من معدمائکم میں بھی ادو تک تواڈے تو وچھڑنا نہیں جے جدوں تک میریاں رگاں وچ وگن والا میریاں رگاں وچ رواں کالے رنگ دا خون تواڈے اہل بیت کرام دے شاناں والے تے طہارتاں والے خون وچ مکس نہ ہو جاوے میں کالا وقت کی ہویا تواڈا غلام امام حسین نے قدمہ جو اٹھایا متھا چومیا فرمایا جون حبشی
تو غلط سمجھے ہیں یہ ساڈے نانا جی دی تعلیم نہیں ساڈے قرآن وچ آیت یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر اللہ پاک فرماندا ہے اسی تانوں ایک مرد اور ایک عورت وچوں تخلیق فرمایا ہے پھر تانوں اسی برادریاں کنبیاں قبیلیاں شعوب وچ برادریاں تے تڑیاں وچ ونڈ دتا تاکہ تہاڈی شناخت آسان ہو سکے اللہ دے ہاں عزت والا ہون واسطے تقوی شرط ہے حضرت جناب امام حسین سینے لا کے کہندے نے اے حبشی غلام جون بن ہوئی تو غلط سمجھے آئے ساڈے نانا جی پاک نے دے خطبہ حجت الوداع وچ ارشاد فرما دیتا سی پوری دنیا نو مخاطب کر کے لیس لعربی علی عجمی ولا لعجمی علی عربی فضل الا بالتقوی وہ لوگوں کسے عربی نو عجمی تے عجمی نو عربی تے کوئی فضیلت حاصل نہیں کسے گورے نو کالے تے کالے نو گورے تے کوئی فوقیت حاصل نہیں اللہ دے ہاں معیار بلندی تقوی ہے اللہ دے ہاں اچھے ہون واسطے سٹینڈرڈ تے تقوی ہے لہذا تے ساڈے نانا جی دی تعلیم دے خلاف ہے تینوں کالا سمجھ کے نہیں کہہ رہا بلکہ پورا سمجھ کے کہہ رہا وا یہ کالیاں گوریاں والی تمیز تے کافراں دی ہے یہ ٹرم تے کافراں دی ہے ساڈے نانا جی نے تے اس ٹرم دی اس اصطلاح دا ادوں جنازہ کر دیتا سی جدوں ابو بکر صدیق تے عمر الفاروق عثمان غنی تے علی شیر خدا طلحہ تے زبیر ورگے وڈے وڈے ہاشمی قریشی نسلاں دے وڈے وڈے صحابہ تھلے کھلوتے رہ گئے سن ساڈے نانا ابو نے حبشی بلال نو کعبے دی چھت تے چڑھا واہ حسین واہ حسین واہ حسین حسین کیا بات ہے کیا بات کیا بات کیا بات کیا بات کیا بات آباد رہیے جون حبشی نبی پاک علیہ السلام دے خاندان دا دیوانو کہندہ ہے پھر حضور منو اجازت دے وہ آپ نے فرمایا تینو بوڑھا سمجھ کے کیا سی جا چلا جا ورنہ کالیاں گوریاں والی اصطلاح اسلامی اصطلاح نہیں جا چلا جا تینو اجازت دعاواں دیندہ ہویا تعریفاں کردہ ہویا جون حبشی قبلہ پوڑا جیا غلامان اہل بیت دائے بندہ غلامان اہل بیت وچوں ایک غلام اگے بدیا ہو اگے بد کے دعوت مبارزت دیندہ ہے مختصر کر دینا منٹ رہ گئے میرے کل 7 میں کوشش کروں گا 2-3 منٹ ہی اتے جان زیادہ ٹائم اتے نہ جاوے قبلہ تقریر دا آخری حصہ آگیا صدقے جاواں جون حبشی لڑن لگ پیا لڑدیاں 25 بندیاں نو واصل جہنم کر دیتا بڑھائے تے کی ہویا ہے تے علی والا ہے نا بوڑھائے تے کی ہویا ہے تے شپیری کچھار دا شیر بیٹے تیرے حسن سماعت دا کیا کہنا کیا بات ہے تواڈی ٹوبے والیو صدا سکھی تے سلامت رہو پھر انہاں نے جدوں کیرا پا کے تیراں تے تلواراں دی بارش کر دیتی جون حبشی زخمی حالت وچ زمین تے ڈگا ڈگیاں ڈگدیاں کہندے السلام علیکہ یا ابن
ابن رسول اللہ ابن رسول اللہ ابن رسول اللہ السلام علیک ابن رسول اللہ ادرکنی یا ابا عبداللہ۔ اے نبی پاک دے فرزاند میرا سلام آخری قبول کر لو، نالے مینوں سہارا چاہیے آیا۔ امام حسین تیز تیز قدم اٹھا دیا ہویا آئے، دیکھی تمغے کی دیتے میڈل کی دیتے حسین نے اپنے سپاہی نو چولی چ سر رکھیا، ہتھاں دے پیالے چ چہرہ لیا، مسکرا کے جون ہاتھ چوم کے کہندا لاجپالا میری زندگی سہل ہو گئی کہ میری جان میرے مرشد حسین دی چولی چ نکلے گی۔ سونیاں لاجپالیاں فرمائیاں جے، مہربانیاں کیتیاں جے، ہن سنیو اعزاز کے دیتا۔ امام حسین نے دعا منگ دیتی، اللہم اللہم طیب ریحہ وبید وجہہ واحشرہ مع الابرار وعرف بینہ وبین محمد وآل محمد علیہ السلام۔ عرض کر دینے اے اللہ، انہیں کیا سی نا امام حسین نو کہ میرے جسم چو بدبو آن دیئے، میں کالا غلام تام انہوں نہیں بھیج رہے۔ امام حسین نے دعا کی تھی، یا اللہ اے دی جسم نو خوشبوواں عطا کر، مولا اے دیاں بدبوواں نو خوشبوواں وچ تبدیل کر دے، اے دے کالے چہرے نو سفید کر دے، مولا اے دا حشر نشر ابرار نال نیکوکاراں نال کری، نال قیامت والے دن انہوں وقت نہ کری جے میں ایتھے ساڈے نال رہے اوتھے بھی محمد والے محمد دے نال ہی رکھیں۔ لو جی قبلہ میری تقریر دی آخری بات زندگی چ پہلی مرتبہ تسی سننی ہے گل، شیعہ کتاب صحابہ رحمت ج لکھیا ہویا ہے تے جدوں بنی اسد دے قبیلے دے لوکاں نے فرات دے کنارے تو آ کے شہیداں نے کربلا دیاں لاشاں اکٹھیاں کیتیاں۔ اگلے جمعۃ المبارک وچ تسی وسیم قادری صاحب دی فرمائش تے واپسی کربلا دے عنوان تے انشاءاللہ اللہ نے زندگی تے صحت رکھی 1.5 گھنٹے دی تقریر سنو گے انشاءاللہ العزیز، ٹو دی پوائنٹ گفتگو ہوئے گی اور نویاں باتاں کتاباں جو لے کے آواں گا۔ اللہ تانوں مینوں سلامت رکھے، سر اٹھایو۔ جدوں بنی اسد قبیلے دے لوگاں نے لاشاں دفنائیاں، صحابہ رحمت والا لکھدا ہے اور انہاں دا ایک شیعہ حضرات دا عالم نجفی او دی کتاب سعادت الدارین فی مقتل الحسین او دے وچ بھی یہ گل اسی طرح لکھی ہوئی ہے، کسی کتاب دے حوالے نال میں پڑھ کے آیا ذہن چوں نکل گیا۔ قبلہ توجہ کریو ذرا، او لکھ دے نے کہ 10 دن تک لاشاں وچوں اے لاش بھول گئی۔ بنو اسد قبیلے اللہ نے کچھ وکھانا سی نا، حسین دی دعا سچی ہوندیاں اللہ نے وکھانی سی، انہاں نو ایس لاش نو دفنان دا یاد نہ رہا، یعنی اکھاں دے سامنے لاش بیٹے آباد رہو نہ آئی، باقی سارے لاش دفنا دیتے۔ سر بریدہ لاش جون حبشی دی کالے رنگ دا وجود پیا رہا، 10 دناں تو بعد جدوں لبیا اوے لوکو 10 دن وچ بندے دی لاش پھٹ جاندی ہے، گل سڑ جاندی ہے، بدبوواں ہوندیاں نے، پر بنو اسد قبیلے دے لوگ کہندے نے اللہ دی قسم ہے حسین دے غلام جون حبشی دے وجود وچوں کستوری دیاں خوشبوواں اٹھ رہیاں۔